جی، نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی مشکور ہاں تمام دوستاں دا، جنہاں اساڈی اج دی اس محفل نوں رونق بخشی، تشریف لیائے۔ اور سب توں پہلی گل تے ایہہ ہے کہ ایہہ تہاڈی ونڈ ہے کہ تسی نشستاں دی ونڈ کر سکدے ہو۔ حقیقت واللہ بخدا میں تہاڈے وچ بیٹھا ہویا، تسی میرے بازو ہو، میں تہاڈا بازو ہاں، میں تہاڈی شہر دا لسٹ دا شاعر ہاں۔ بہت اچھے جی۔ جی۔ بہت اچھے۔ جی، اس توں بعد گزارش ہے بھئی اعجاز، بھئی آفتاب، کفار مکہ تہاڈے تے میرے نبی اللہ دے محبوب نوں طعنہ دیندے ہن کہ تہاڈا رب کی ہے؟ تہاڈا رب کس دا بنیا ہویا؟ کیا سونے دا بنیا ہویا، چاندی دا بنیا ہویا، لوہے دا بنیا ہویا یا لکڑی دا بنیا ہویا؟ تہاڈا رب کھاندا کی ہے؟ تہاڈا رب پیندا کی ہے؟ اور مڑ تہاڈا رب ہے تاں ربوبیت کیندے ورثے چوں اوہنوں آئی؟ تاں اللہ تبارک و تعالیٰ نے سورۃ اخلاص دا نزول فرمایا۔ میں صرف پہلی مقدس آیت دا ترجمہ کرنا ہے کہ قل ھو اللہ احد، ترجمہ کہ فرما دو خدا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ فرما دو خدا ہے۔ خدا ہے۔ میں کوشش کیتی ہے کہ توں خدا ایں خدا، با خدا توں خدا۔ واہ واہ، واہ واہ۔ توں خدا ایں، بڑی مہربانی، بڑی مہربانی یار۔ تھوڑا جیہا میں پہلی واری پڑھدا پیاں، اج دی میری تخلیق ہے۔ کوشش کریسو جے اگر میرے کول پڑھن دے لبو لہجے چ کوئی کوتاہی ہو جاوے تاں معاف کرسو۔ توں خدا ایں خدا، با خدا توں خدا۔ ترجمہ ہے نا کہ فرما دو خدا ہے۔ بس اتھے اک آیت دا ترجمہ کرنا کہ توں خدا ایں خدا، با خدا توں خدا، ہلدا پتا وی نہیں حکم تیرے سوا، کر لوے کوئی کدائیں جتنی ہک جستجو، ذرے ذرے دے وچ ہر جگہ توں ہی توں، ذکر تیرا چھڑیندا پیاں کبریا، پتا پتا کریندا ہے تیں دی ثنا، دو جہاناں نوں توں آ چلائیندا پیا ایں، اپنی قدرت دے جلوے وکھائیندا پیا ایں۔ دو جہاناں نوں توں آ چلائیندا پیا ایں، اپنی قدرت دے جلوے وکھائیندا پیا ایں۔ تیری قدرت دے جلوے نہیں تعداد وچ۔ تیری قدرت دے جلوے نہیں تعداد وچ، اپنی قدرت دے جلوے وکھائیندا پیا ایں۔ تیری قدرت دے جلوے نہیں تعداد وچ۔ توں ایں شیریں دی الفت تے فرہاد وچ، توں ایں شیریں دی الفت تے فرہاد وچ۔ اور جمدی لڑھدی پئی سسی، جمدی لڑھدی پئی سسی نادان اچ وی توں، جمدی لڑھدی پئی سسی نادان اچ وی توں، اوہدے مارو مٹھل سوہنے خان اچ وی توں، ہو گئے لیلیٰ تے مجنوں دے رنگ اچ وی توں، تخت ہزارے سیالاں دے جھنگ اچ وی توں۔ کیا بات، کیا بات۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی۔ جی، جی۔ کیا بات ہے سر جی۔ ہو گئے لیلیٰ تے مجنوں دے رنگ اچ وی توں، ہو گئے لیلیٰ تے مجنوں دے رنگ اچ وی توں، تخت ہزارے سیالاں دے جھنگ اچ وی توں۔ اور بھائی جان کہ شعر ویکھسو بھائی آفتاب کہ توں شمس دی بوٹی بھناون دے وچ ایں۔ توں شمس دی بوٹی بھناون دے وچ ایں، توں منصور سولی چڑھاون دے وچ ایں، ولیاں نوں کھوہ وچ ٹنگاون دے وچ ایں، توں بلھے نوں گھنگرو نچاون دے وچ ایں۔ توں بلھے نوں گھنگرو، ولیاں نوں کھوہ وچ ٹنگاون دے وچ ایں، توں بلھے نوں گھنگرو نچاون پواون دے وچ ایں، توں نمرود توں اگ بلاون دے وچ ایں۔ توں نمرود توں اگ بلاون دے وچ ایں، توں ابراہیم اگ توں بچاون دے وچ ایں۔ توں ابراہیم اگ توں بچاون دے وچ ایں، توں مچھلی دے پیٹ اچ رکھاون دے وچ ایں، نبیاں نوں آرے چراون دے وچ ایں۔ کیا بات ہے سر جی۔ توں مچھلی دے پیٹ اچ رکھاون دے وچ ایں، نبیاں نوں آرے چراون دے وچ ایں، توں یوسف نوں کھوہ وچ سٹاون دے وچ ایں، مصر دے بازار وچ وکاون دے وچ ایں۔ توں یوسف نوں کھوہ وچ سٹاون دے وچ ایں، مصر دے بازار وچ وکاون دے وچ ایں، وکیندا وی توں ایں، رلیندا وی توں ایں۔ وکیندا وی توں ہیں، رلیندا وی توں ہیں، شاہ مڑ مصر توں بناون دے وچ ہیں۔ کن دا فقط رب بہانہ بنایا ای۔ کن دا فقط رب بہانہ بنایا ای، مدنی دے عشق اچ زمانہ بنایا ای۔ زمانہ چا اوہدا دیوانہ بنایا ای، قرآن اوہدا سارا ترانہ بنایا ای۔ خدا ہے خدا، خدا ہے خدا، خدا خدا۔ جی۔ کیا بات ہے، کیا بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ کیا بات ہے۔ اس توں بعد جی میں ہن خاص طور تے بھائی فلک شیر فلکی نوں گزارش کرنا کہ میرے دو تن شعر وی سننے نیں۔ اتنی اک توجہ وی کرنی ہے کہ بھئی میرے کوئی لفظ تاں رلدے نیں۔ مینوں ایہہ پہلے ترے شعراں تے دسنی ہے تسی گل کہ بھئی میری گل کہیں نال رلدی ہے یا قافیہ رلدا ہے۔ جیہڑی قتل شرافت دی موجب بنے، ایسی ریتاں پریتاں توں ڈردا وداں۔ واہ، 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 کیا بات ہے۔ واہ، واہ۔ جیہڑی قتل شرافت دی موجب بنے، جی ہاں۔ ایسی ریتاں پریتاں توں ڈردا وداں۔ ایسی ریتاں پریتاں توں ڈردا وداں۔ ہو ونجن جو منافی کدائیں حق دیاں، گھٹیا سوچاں پلیتاں توں ڈردا وداں۔ اور جیندے گڈیاں جہنم دی ڈھیری بہوے، بھیڑی سوچاں دے، جیندے گڈیاں جہنم دی ڈھیری بہوے، ایسے بیجاں دی نیتاں توں ڈردا وداں۔ اور جیندے جتیاں وی نسلاں تے لعنت پوے، ایسی کھیڈاں دے جیتاں توں ڈردا وداں۔ کیوں بھائی جان کہ گھر خدا دا وی مقتل علی بن گیا۔ گھر خدا دا وی مقتل علی بن گیا۔ گھر خدا دا وی مقتل علی بن گیا۔ چار چنڈاں چوں خوف ابھردا پیا۔ بیٹھا وچ نہ کوئی منکر علی ہووے مڑ، میں تاں حالاں مسیتاں توں ڈردا وداں۔ بیٹھا وچ نہ کوئی منکر علی ہووے مڑ، میں تاں حالاں مسیتاں توں ڈردا وداں۔ اور بھائی جان کہ حالات دو عیداں، ہک عید تے باپ نوں ذرا مسجد دے وچ، دوئی عید تے دیس نکالی، احرام بدھے ہوئے چھوڑ دتے۔ عید دے حوالے نال شعر کردا پیاں کہ حق پرستی تے حق دے خالق کفر دے بندھن تروڑ دیندے۔ حق پرستی تے حق دے خالق کفر دے بندھن تروڑ دیندے۔ ندیم اعلیٰ مزاج رکھدے نے، حق تے باطل نکھوڑ دیندے۔ خدا دی ساری خدائی دے وارث، خدا دی حکمت دا راز رکھدن۔ اے کربلا دے سفیر بندن، احرام بدھے ہوئے چھوڑ دیندن۔ اے کربلا دے سفیر بندن، احرام بدھے ہوئے چھوڑ دیندن۔ بڑی مہربانی، بہت مہربانی۔ احرام بدھے ہوئے چھوڑ دیندن۔ اور بھائی جان، بھائی راشد جی، مڑ پچھے ہٹاؤں میں۔ حب حیدر دلاں چ ڈھونڈو، گناہ ثواباں نوں چھوڑ دے۔ حب حیدر دلاں چ ڈھونڈو، گناہ ثواباں نوں چھوڑ دیوو۔ کون منکر تے کون مومن، تلاشی کر کے نکھوڑ دیوو۔ اعمال صالح دا مالک ہووے، ولائے حیدر جے نہیں منیندا، ندیم بخشش دے لائق کوئی نہیں، او باب جنت توں موڑ دے۔ ندیم بخشش دے لائق کوئی نہیں، او باب جنت توں موڑ دے۔ چلو اس نوں چھوڑ کے اگے چلو جی کہ عید دی گل کر رہیا سی کہ مولا نوں ذرا مسجد عید۔ اگے میرے ڈھیر سارے بھائیاں اس معاملات دے وچ شعر پڑھے نیں۔ مڑ حج توں احرام چھوڑے کہ قصے دکھ دے لکھنے لیکھ جو ہوئے، ڈھے دکھ دے اکھر نصیب اچ۔ قصے دکھ دے لکھنے لیکھ جو ہوئے، ڈھے دکھ دے اکھر نصیب اچ۔ ساڈی سوچ ندیم کریم تے ہا، ملے ظلم تے پتھر نصیب اچ۔ اور تائیں افضل ہوندیاں عیداں توں رہی انج دی، وکھر نصیب اچ، کسے عید تے چھوڑنے گھر پئے گئے، کسے عید تے ستھر، کسے عید تے ستھر نصیب اچ۔ جی۔ کسے عید تے ستھر نصیب اچ۔ اور واہ، واہ، نعرہ واہ۔ نہیں، ہفتے نہیں، ٹائم دینے پیندے شعراں دے، مینوں یاد آ جو شعر۔ اور بھائی جان کہ زمانہ، بلکہ اک ہور چیز آکھی جاواں جی پہلے کہ ساری زندگی پیروں لاہ کے میں تلوار تے ٹردا وتیاں، کجھ ناہی ہوندا۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ ساری زندگی پیروں لاہ کے میں تلوار تے ٹردا وتیاں، کجھ ناہی ہوندا۔ نہ میں کہیں توں ٹیکاں منگیاں، اپنے بھار تے ٹردا وتیاں، کجھ ناہی ہوندا۔ اور بھائی جان کہ راتیں پاک مصلے اتے واضح تسبیح بلدی پئی آہی۔ تسبیح دے ہر دانے اتے وکھرا وکھرا لکھیا ہویا ای۔ جیہڑا تینوں کجھ نہیں ہوندا، ماں دا ہتھ تلوار تے۔ کیا بات ہے استاد جی۔ ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ ہاں۔ ساری زندگی پیروں لاہ کے میں تلوار تے ٹردا وتیاں۔ ساری زندگی پیروں لاہ کے میں تلوار تے ٹردا وتیاں، کجھ نہیں ہوندا۔ نہ میں کہیں توں ٹیکاں منگیاں، اپنے بھار تے ٹردا وتیاں، کجھ نہیں ہوندا۔ اور راتیں پاک مصلے اتے واضح تسبیح بلدی پئی آہی۔ تسبیح دے ہر دانے اتے وکھرا وکھرا لکھیا ہویا ای۔ جیہڑا تینوں کجھ نہیں ہوندا، ماں دا ہتھ تلوار تے ہوندا ای۔ اور بھائی راشد کہ سکھاں دے ورتارے ٹر گئے، ویہڑے لوڑ ویراگے کون۔ جی۔ سکھاں دے ورتارے ٹر گئے، ویہڑے لوڑ ویراگے کون۔ تانے پیٹے بگھے سارے، سکھ دے گڈھے دھاگے۔ تانے پیٹے بگھے سارے، سکھ دے گڈھے دھاگے کون۔ ندیم اساڈیاں خیراں پاروں، بہہ کے پاک مصلے اتے، کمبدے ہتھیں تسبیح نپ کے، رات خدا دی جاگے۔ کمبدے ہتھیں تسبیح نپ کے، رات خدا دی جاگے کون۔ اور کہ زمانہ حفظ کیتا ہے تاں رٹے دا محافظ بن۔ زمانہ حفظ کیتا ہے تاں رٹے دا محافظ بن۔ پورا تول جے چاہنا ہے تاں وٹے دا محافظ بن۔ ندیم اپنی جے پگڑی دا زمانے تے بھرم رکھنا ای، غریباں دی توں دھیاں دے دوپٹے دا، غریباں دی توں دھیاں دے دوپٹے دا محافظ بن۔ اور میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ دعا منگ کے دعا دے مڑ اثر دا خوف رہندا ہے۔ میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ دعا منگ کے دعا دے مڑ اثر دا خوف رہندا ہے۔ ندیم اللہ دے دتے تے شکر لکھاں کریندے ہن۔ میں حق کہیں دا مریندا نہیں، قبر دا خوف، قبر دا خوف رہندا ہے۔ بڑی مہربانی، بڑے ذوق نال سنیا جی۔ عنوان ہے بھائی فلک شعر، شاید تہاڈے گوش گزار نہیں بھائی آکاش، کہ دھیاں ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ واہ واہ۔ ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ کدی ماں دے کرینے تے، کدی بابے دے سینے تے۔ کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل وچ۔ کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل وچ، کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھڑکاں پیاں جھلن، کدائیں سالار بن جاون، کدائیں بیمار، کدائیں سالار بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون۔ صبر نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون۔ اے غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں، ندیم حق دی تائید اندر، دربار یزید اندر، جدوں خطبہ الاون چا، علی بن کے وکھاون چا۔ جدوں خطبہ الاون چا، علی بن کے وکھاون چا۔ جی، جی، بسم اللہ جی، بسم اللہ بیٹا، بسم اللہ جی۔ اور بھائی آفتاب بہت خوبصورت شعر سنایا۔ مینوں ہن تاں پرانے شعر لیکن یاد آ گئے کہ سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے۔ واہ واہ۔ کوئی حکم ندیم نہ رد کیتا، حد ہر دستور دے بھنے۔ اور ہتھ جوڑے نیواں سر کر کے، بھئی جیندے کول فرمان پئے منے، اوہدی مرضی اے ڈکھدیاں زخماں تے گھتے لون یا پٹیاں بنھے۔ کیوں جو شالا جیوے جی کے سکھ مانے، میرا من منکھاون جوگا۔ بد دعا نہیں دیونی، ہک دا ہک اے وادھو درد ودھاون جوگا۔ اور ہسے ہاسے ڈھیر زمانے توں، ہسے ہاسے ڈھیر نصیباں توں، مینوں روز رواون جوگا۔ بے جرم ندیم دے زخماں تے نت لون وگاون جوگا۔ بڑی مہربانی سر۔ کیا بات ہے۔